نوجوانوں ویکھی حضرت بہلول دا نام جبھی دریا دے کنارے بیٹھے نے بہلول دا نام رحمت اللہ علیہ گھروں دے بنائی جا رہے ہیں ہارون رشید قریب آگے کہندا لج پالا کی پہ کر دے ہو فرمایا جنت کوٹھے پیا بنانا ہو عرض کردہ کوئی بیچ دے بھی ہو فرمایا کوئی گاہ کمیلے بیچ دے میں ہو عرض کی تھی لج پالا کنے دا بیچ دے ہو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے ہو ہارون رشید نے عرض کی تھی لج پالا آج میری بیوی نو 10 دینار دا بیچے آجے میں نو ہیرے بھر کے پیالہ پہ منگ دے ہو آپ نے فرمایا بادشاہ جیڑا سودا بیخ کے کرے انہوں مہنگا بیچنے ویسے بھی رمضان شریف قرآن پاک دی سالگرہ دا مہینہ ہے قرآن مجید ایسے مہینے نازل ہویا تو اس سالگرہ دا مہینہ ہے تو آج میرا دل کرتا میں تو انہوں زیادہ قرآن پاک سناوا پر آج جب میں قرآن پاک دی آیات پڑھیاں جگراتے والے دی شانے چ سنو انہاں دا ترجمہ حضرت پیر باہو دی زبان دے اندر آج جڑے چٹھی داریاں والے بزرگ نے ایک اندر کہ لگی والیاں دی آنکھ نہیں لگ دی لگی والیاں دی آنکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندہ ہی رہو پردیس جنہ دے ماہی گئے ہو کرما مارے نہیں سوندے کہ جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے تے پیر باہو نے دا ترجمہ کی میں فرمایا آبی رجا فرماتے نے راتی رتی انہا نیند نیاوے کہ تینے بہت حیرانی ہوں کر عبادت کچھ حاصل تھی ہوئی تیری ضائع گئی ہے زبانی ہوں کر عبادت وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے زبانی وہ عارف دی کل عارف جانے کی جانے نفسانی ہوں میں قربان بنا تھی پاہو جنا ملیا پیر جلانی حضرت علامہ مولانا عمران اسی چوڑائی صاحب زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ توفیق نعرہ حیدری نعرہ ختم نبوت زندہ باد آمین بھائی آمین گزارش ہے بھائی مسئلہ ادھو خراب ہوندہ جو کھڑے زیادہ ہو جد نہیں ہے سٹیج دے تو کوشش کرو تھوڑا تھوڑا ہے ادھر آجو نا انتظامیہ والے بچے پیچھے آجو زیادہ مناسب رہے گا ادھر آجو تسی بیٹا تسی بھی بیٹھ جو چھوٹے بیٹے مووی والے بیٹھ جا میرا بیٹا بیٹھ جو بیٹھ شاباش انسان دی فطرت ہے کہ جدی آواز چنگی لگے نا دل کر دو سامنے آ کے بولے انٹرنیٹ بھریا پڑے میری تقریر نہ تسی سن سکتے سو اتنا خرچہ کر کے میں نے بلایا کہ آسی سامنے بٹھا کے سنیا یاد ہے موسیٰ علیہ السلام جدو اللہ نہ گلہ کرنا گئے تھے رب دی آواز سنی تے کہندے نے ہون سامنے آ رب آ رہے نہیں ہون سامنے آ
فطرت انسان دی جدی آواز چنگی لگے دل کر دو سامنے بیٹھ کے بولے تو انہوں ویخ کے سنا تو لہٰذا اے انسان دی فطرت دی انہوں دا دل کر دا ویخ کے سنی ہے تو مہربانی فرماؤ سارے محبت نہ لائیو اللہ تعالیٰ انہوں قبول فرمائے 1 گھنٹے دی تقریر ادھے جمع تو انہوں شان ولایت بھی سنانی ہے تے 1 گھنٹہ ایک دوسرے نو برداشت کرو اور تھوڑا اپنے چ برداشت بھی پیدا کرو پلوان او نہیں ہوندا جڑا اگلے نو ڈھالوے پلوان او ہوندا جڑا اپنے آپ نو ٹھالوے تے پہلوان بنو ٹھیک ہے بدلہ لے کے تے بندہ برابر ہو جاندہ ہے معاف کر کے اچھا ہو جاندہ ہے معاف کر دیا کرو ایک دوسرے نو انہوں اچھا سبحان اللہ بولو میں تو انہوں مڑ واپس لے چلا وہ جڑے راتاں جاگ دینے راتی نہ نیند نہ آوے تے دینے بہوں حیرانی ہو اللہ فرماتا جڑے ولی ہوندے نے وہ ذکر بھی کر دینے تے فکر بھی کر دینے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اللہ فرماتا وہ ذکر بھی کر دینے تے فکر بھی کر دینے گرامی قدر حضرات ولیاں دے در تے جائیاں ملدہ کی یہ ولی ہوندہ کون ہے پڑھا قرآن تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدرے کو شہید ہی نہ ہو جائے صدقے جامعہ تو آنی ٹھنڈی جی سبحان اللہ تو پتہ نہیں انہا لنگر پکایا کہ نہیں ہے جی ہون تو سبحان اللہ باندھی نا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جو گا ہو جاندہ ہے کہ اے جڑے نربڑا لے آئے نا بڑے ڈاٹے بندے نے انہوں میں جاندے کہنا کہ آسی صاحب ساڑھے پینڈ ہوں تو انہی سبحان اللہ کروان دے بندے دے گلے خراب ہو جاندے نے تے اے تھوڑے کلو بول رہی نہیں اے تو آڑے بھی پینڈ دی عزت دا معاملہ ہے اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا تلك الجنت التي نورث من عبادنا من كان تقيا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات فردوس نزلا اللہ ارشاد فرماتا آ جڑی جنت نا انہوں میں ولیاں دے نامے لا دیتا ہے یاد رکھے ولی جنت دا بھی وارث ہوندہ تے زمین دا بھی وارث ہوندہ ہے ایک گل جنت دی سن لو ایک زمین دی سن لو تے پھر میں اگلی گل کرا ہارون رشید بادشاہ دی بیوی ملکہ زبیدہ تاریخ چ بہت مشہور عورت ہے گرامی قدر حضرات ایک دن دریائے دجلہ دی سیر کرنے واسطے نکلی وقت مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ تعالیٰ علیہ دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا تے اپنے پیر تے ریت کٹھی کر کے تے چھوٹے چھوٹے گروندے پہ بنا دینے گھر آج میں بچے مٹی یا ریت دا گھر نہیں بنا دے اپنے پاؤں دے اوپر حضرت بہلول دنا بھی بنا دے زبیدہ نے دیکھیا کہ ولی یہ کامل بیٹھا ہے تے قریب جا کے پوچھ رہی ہیں حضور کی پہ کر دیو حضرت بہلول دنا فرماما لگے جنت چکوٹھے پہ بنانا ملکہ زبیدہ کہن دیئے کوئی ویچ دے بھی ہو فرمایا گاہ کمیلے ویچ دینے ہیں حضور کنے دا ویچ دے ہو فرمایا کو 10 دینار دے وے تے ویچ دینے ہیں ملکہ زبیدہ نے 10 دینار لے کے تے اپنی خادمہ کلو حضرت بہلول دنانو پیش کی تے آپ نے کو 10 دینار پکڑ کے تے دریائے دجلہ چو ساٹھ دیتے علماء فرما دینے کہ اس طرف تو حضرت بہلول دنا 10 دینار دریائے چو ساٹھ دینے تے دوسرے کنارے 2 یتیم بچے بیٹھے روزانہ مچھلیاں پکڑنا دینے تے مچھلیاں دے جدو لے کے تے گھر جان دینے ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے بچو دینار نکل دینے بابا ادھر بیٹھ کے ادھر والے یتیمہ دے کھانے تے رزق دا انتمام پیا کر دے ڈیوٹیاں لگیاں نا بابا جی ادھر بیٹھ کے ادھر والے دے رزق دا اہتمام کر رہے نوجوانوں جدوں 10 دینار دیتے نا ملکہ زبیدہ نا تے حضرت بہلول دا نا ایک گھروں دا ڈھا کے نا ایک گھرنوں تے فرمان لگے جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے
زبیدہ خاتون جدو رات نو گھر واپس آئی تے اپنے خاص کمرے چ گئی نا تے ہارون رشید بادشاہ جدو آئے تے پوچھا جی ملکہ دن کیسا گزریا؟ آکھے دریائے دجلہ دی سیر کرن گئی سان تے حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ بیٹھے سان تے او مٹی دے گھروں دے پہ بنا دے سان تے میں پوچھا کنے دا بیچ دیو تے کی پہ کر دیو تے آکھے جنت چ کوٹھے پہ بیچنا تے 10 دینار دا بیچنا میں 10 دینار دیتے تے انہوں نے ایک گھروں دا ڈھا کے تے آکھے جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے تے ملکہ کہنے لگی بادشاہ آج میں جنت چ کوٹھی خرید کے آئی ہاں بادشاہ ہارون رشید کہنے لگا بی بی او تے درویش ہے تے مجذوب ولی ہے تے او جنت کوٹھے تے پیا بیچ دا سی پر تو تے 10 دینار ضائع کر کے آ گئی نا ملکہ کہنے لگی بادشاہ اسی اتنے بڑے شہنشاہ تے بادشاہ میں 10 دینار نہ سانو کیڑا فرق پہ چلے آئے ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ ایک دن فضا چ بدل دا ٹکڑا اڑدا جا رہے تے بدل دے ٹکڑے نو کہنے لگا اے بدل دے ٹکڑے تیرا جتھے دل کر دے جا کے بس پر تیرا خراج تے تیرا ٹیکس بغداد چ میرے تک واپس آوے گا یعنی اتنی بڑی بادشاہی کے بدل دے ٹکڑے نو کہنے لگا تو جا کے جتھے بھی برسے گا تیری بارش نہ جڑی فصل پیدا ہوئے گی اس فصل دا ٹیکس میرے تک بغداد چ آوے گا اتنی بڑی شہنشاہی سی ملکہ کہنے لگی بادشاہ سانو 10 دینار نال کیڑا فرق پہ چلے رات نو دو میں میاں بی بی لیٹے نہ تے ہارون رشید جنت دی سیر پہ کرے خواب دے اندر ایک محل دے دروازے تے لکھے زبیدہ خاتون اپنی بی بی دا محل سمجھ کے زبیدہ خاتون دا تے ہارون رشید جدو اندر جان لگے تے فرشتہ دھکا ماریا آکھا کدھر آکھا میری بی بی دا محل ہے تے فرشتہ کہنے لگا ایتھے او آؤندا جنہیں خریدیا ہوئے ادھی رات ویلے بادشاہ ہارون رشید دی اکھ کھلی نہ دھکے دے نال ادھی رات ویلے دوڑے دوڑے دریائے دجلہ دے کنارے آئے نوجوانوں ویکھی حضرت بہلول جبی دریا دے کنارے بیٹھے نے بہلول رحمت اللہ علیہ گھروں دے بنائی جا رہے ہارون رشید قریب آگے کہندا لج پالا کی پہ کر دے ہو فرمایا جنت کوٹھے پیا بنانا عرض کردا کوئی بیچ دے بھی ہو فرمایا کوئی گاہ کمیلے بیچ دے میں ہو عرض کی تھی لج پالا کنے دا بیچ دے ہو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے ہارون رشید نے عرض کی تھی لج پالا اج میری بیوی نو 10 دینار دا بیچے آ جائے میں نو ہیرے بھر کے پیالہ پہ منگ دے ہو آپ نے فرمایا بادشاہ جیڑا سودا بیخ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا بیخ وکا کے کرے انہوں سودا مہنگا بیچنے پتہ لگ گیا ہے جنت وارث نے ایتے میں پڑھیا قرآن ان پڑھا حضرت میاں محمد بخش دا کلام اچھا بولو اجے میں تقریر شروع کرن لگا میں تو انہوں شان ولایت قرآن پہ حدیث جو عرض کرنی ہے گرامی قدر حضرات عارف کھڑی رحمت اللہ علیہ جدو ولیان دی وراثت وال گئے نا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا قلم ربانا اے ہاتھ اے ولیان دے ولی لکھن جو من باوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لیکھ مٹاوے ہو سکتا ہے اتنے بڑے اجتماع جو کو نوجوان میں نے کہے آسی صاحب جے ولی جنت دے وارث ہوندے نے تے تساں قرآن دی ایک دو آیت پڑھی تے نال کو دلیل ہور بھی دیو نا قرآن دی سناواں گل بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ نوجوانوں جدو یاد ہے او حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے 6 نوجوان ولی بن گئے نا ولایت دی منزل تے پہنچے تھے وقت دے بادشاہ دقیانوس نو پتہ لگیا کہ انہاں کلمہ پڑھ لے انہیں حکم دیتا ہے انہاں نوجوانوں نو قتل کر دے وہ نوجوان راتوں رات جدو بستی جو نکلے تھے ایک چھوٹا جا کتا انہاں دے پیچھے لگ گیا
سرخ رنگ دا مفسرین فرماندے نے چھوٹا جا کتا ایک ولی نے مڑ کے ویکھیا تے کتا پیچھے آ رہے تے کتے نے دھتکار کے کہنے لگا کتے آ تو بھونکنا ہے تیرے بھونکنا جے کو فوجی یا پولیس والا اٹھ گیا تے گرفتار ہو جاما گے تے سولی اساں چڑھ جانا تو بھونک دے رہنا ہے تے کتا ولی ول ویکھ کے کہنے لگا میں ہے تے کتا وہاں پر میں ولیاں نو نہیں بھونکدا ہے کتا پر ولیاں نو نہیں بھونکدا کہنے لگا جی کدے منو بھی نال لے جو پڑھا بھائی کتا بول کے کہنے لگا منو نال لے جو نہ میں بھونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں اور نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخشے آ جاواں کہنے لگا جی میں نہیں پاؤں گا میں نال لے جو ولی انہوں نال لے گئے تے او باہر ایک غار سی تے غار اچ جا کے ولی آرام کرن لگ پے تے کتا باہر لیٹ گیا تے ولی غار دے اندر لیٹ گئے قرآن مجید اچ اللہ کریم نے فرمایا کہ ولی تقریباً 309 سال ستے رہے کنے سارے بولو کتنا 309 سال ولی ستے رہے کتا باہر ستا رہا 6 مہینے بعد فرشتے آکے تے ولیاں دی کروٹ بدل جاندے نے کدھر ولی تھک نہ جانے تے او جدو فرشتے ولیاں دی کروٹ بدل کے گزر دے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے ذات دا کتا تے کروٹ فرشتے پہ بدل دے قرآن مجید چا اللہ نے فرمایا جدو سورج گزردہ ولیاں دے سامنے آندہ تے تھوڑا جا ادھر ہو کے گزردہ کدھر ولیاں نو دھوپنا لگ جا کدھر ولیاں نو دھوپنا لگے مفسرین فرماتے نے کتا قیامت نو جنت چ جاوے گا حالانکہ جانوران نے جنت چ نہیں جانا مگر مفسرین نے فرمایا تقریباً 6 بعد نے لکھا 9 جانور جنت چ جاون گے قیامت نو اللہ جانوران فرمائے گا مٹی بن جاؤ جانور مٹی بن جاون گے تے کافر جدو ویکھن گے کہ جانور مٹی ہو گئے تے کافر کہن گے یا لیتنی کنت ترابا کاش اج اسی بھی مٹی بن جاندے اسی دوزخ وچ نہ جاندے کتا جنت چ جاوے گا پڑھا قرآن اچھا بولو اللہ کریم نے رضا فرمایا وقلبہم قاسط ذراعی بالوصی سویرے کتے نو بیٹھے کدھر بیکا جے کتا دی عادت ہوندی ہے جدو بیٹھ دے نا تے کتا اپنے بازو بھی اگے کر لیندے تے پاؤں بھی اگے کر لیندے قرآن مجید اللہ نے کتے دی اوہی ادا ارشاد فرمایا وقلبہم باسط ذراعیہ بالوصید فرمایا انہاں دا کتا انہاں دے بوے تے بازو پھیلا کے بیٹھ گیا کی نا پنڈ دا اصل گرو کے والے ہو ان جو کتے نے دسیا کہ ولیاں دے بوے آئیے نا تے آکڑ کے نہیں آئی دا سبحان اللہ انہاں دے بوے تے عاجزی کر کے تے بازو پھیلا کے آئی دے ہم تسی پڑھے لکھے پوچھو گے آسی صاحب ہوئے کتا تے جاوے جنت میں نو آسان کر کے عرض کراں ساڑھے فیصلہ بعد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا جدو ٹرین چلی تے چیک کر آیا نا ٹکٹ چیک کرنے واسطے تے میں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا یا تے میں 11 گنا جرمانہ کرے گا یا ٹرین چ اتار دے گیا تو یا گرفتار کرا دے گا آپ فرماتے ہیں جدو چیک کر قریب آیا تے میں ٹرین دے ڈبے چ جھاتی ماری کو واقع بندہ ہی مل جائے آپ فرماتے ہیں میں دیکھا تھے کہ بڑا سونا جا بابا سیٹ تے بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف ہے حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ میرے سائیں لجپالن دے دادا جانتے مرشد کامل تے نال آپ دا خادم بیٹھا ہے ادھر چیک کر قریب آ کے کہنا مولوی جی ٹکٹ تے آپ فرماتے ہیں میں انہاں نالا میں بول ہی نہیں میں انہاں نالا چیک کر جدو بابا جی سرکار دے قریب گیا تے کہندا بابا جی ٹکٹ آپ نے 3 ٹکٹاں چیک کرائیاں
او تے چلا گیا تے آپ فرماتے نے میں قریب آکے تے پوچھا بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں 3 چیک کرائیاں نے ہاس کے فرماتے نے میں نے پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے پیر افتخار الحسن شہزادی فرما دینے میں دنیا دیا کہ میں نالا انہوں نے بچا لیا جدو قیامت دن آوے گا ادھو بھی نہیں جی بچا لینا صبح آس والے انہوں جوانوں قرب و جواب دیا نہ والے ہو وہ کیسا منظر ہوئے گا قیامت لوگ ٹولیاں بنا کے جنت والے جان کے وہ کتا بھی جنت والے ٹورے گا تے فریدے انہوں جنت دروازے جے پوچھن گئے او ذات دیا کتیا جنت والے کی در آ رہے ہیں تے کتا آکھے گا ہٹ جاؤ میں نہیں بولے جیڑا اپنے مرشد والا مرشد تصور کر گیا کہ میں اونا بھائی میں اونا نالا تے جیڑا ہو جائے اونا دے نال بھائی او دوزخ چکی میں جاوے کتا لگ جے نال اے جاوے جنت جو پتہ لگے جنت دے وارث نے نا جانتے ولی کتے نو بھی جنتی بنا دے دے کیونکہ اللہ نے انہوں جنت دا وارث بنا کے بھیجا سی ایویں نہیں داتا صاحب جاندے اسی ایویں نہیں بابے فرید دے دربار تے جاندے اسی ایویں نہیں جاندے چورا شریف اسی ایویں علی پر سیدہ نہیں جاندے سانو پتہ اے جنت دے وارث ہوندے نے جنت دے وارث ہوندے نے گرامی قدر حضرات بچا لیندے نے اے گجرات جی بیٹا تو تھوڑے جا درباران دی سیر نہ کراما سنی ماں دا پتر بولے سبحان اللہ حضرت پیر میر علی شاہ صاحب گولڑ بھی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ گولڑے دا تاجدار آپ دے دور اچھنا گجرات ایک بڑا مشہور ڈاکو سی ہوتا نام سی گامو ڈاکو اتنا بڑا ڈاکو سی کہ شامل اعلان کراندہ سی کہ اج میں فلان چودری دگا ڈھاکا مارن جانا جے کسے کلوں جٹت ہے تے میں نے رو کے دکھاوے گامو ڈاکو نے ایک دن راول پنڈی بازار چو گزر آتے حضرت پیر میر علی شاہ صاحب دے چہرے دی زیارت ہو گئی تے انہوں خیال آیا بابا بڑا سونا ہے کہ ہوئے نا تے بابے دا مرید نہ ہو جاواں آکے تے پیر میر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہندہ بابا جی منو مرید نہیں بنا لیں دے آپ دے چہرے والے بیک کے فرمان لگے تیرا نام کدھر گامو تے نے کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے فرمایا گامو بیت ہومن تے آ گیا پر یاد رکھی جدو کسے دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حج بھی کراں گا زکاة بھی دے دے گا آج چوری میں نہیں جے چھڑنے کیونکہ عادتہ پہیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں اے انڈیا دے شہر رامپور اتھے کا اللہ دے ولی گزرے نے حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چے مسجد بنوا رہے شام نو مزدورہ جدو مسجد بنا کے مزدوری لینا آنا نا تے بابا جی نے مسلح دے نیچے پیسوں گئی جانے ایک مزدور نو خیال آیا کہ لگتا بابے نے مسلح دے تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے عشاء دی نماز پڑھ کے جدو بابا جی گھر گئے نا تے وہ چور آ گیا وہ مزدور آ گیا انہیں مسلح اٹھایا تے کدال پکڑی تے زمین کھود لگ پیا ادھر فجر دی اذان ہو گئی تے ادھر پانی نکل آیا پر خزانہ نہ نکلیا انہیں زمین برابر کی تھی مسلح بچھا کے دوڑ گیا اگلے دن جدو مزدوری کر کے مزدوری لینا ہے نا حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ نے انہوں ڈبل دیاڑی دیتی وہ کہندہ بابا جی میں دیاڑی ایک لائیے فرمایا تو رات بھی تے لاندہ لیا نا پتہ چلے عادتہ پہیاں جاندی ہاں نہیں مسیطاں جو پکے چوری کر کے لے جاندے جاندے نماز پڑھیں جتی دوسرے دی آتا پہیاں جاندیاں نہیں وہ کہنے لگا بابا جی میں نماز روزہ حج زکاة کرا گا پر آج چوری میں نہیں چھڑنی پھر میرا علی شاہ صاحب فرمان لگا تیری شرط ہے کہنے لگا میری شرط ہے آپ فرمان لگے پھر ایک شرط میری بھی ہے کہندہ بابا جی وہ کیڑی فرمایا جا گامو جم چوریاں کر پر جب چوری کریں تے ایک گل دا دھیان رکھی تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے
انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہ کریں تے باہر پیا کریں ہاتھ رکھ کے نہ تے ہاتھ کہنے لگا بابا جی تسی بیعت کرو تے میں نے تہاڈی شرط منظور ہے پیر مہر علی شاہ صاحب نے کلمہ پڑھایا بیعت کیتا توبہ کرا کے فرمایا جا گامو گامو جب دروازے کھل گیا تے حضرت پیر مہر علی شاہ صاحب آواز دے کے فرما دے گامو جی بابا جی فرمایا شرط یاد رکھی کہنے لگا بابا جی بڑی یاد ہے نوجوانوں لاہور دے رہن والے جڑے ویلے گاموں ٹریا گجرات پہنچیا ادھی رات ویلا ہو گیا آتا پیا نہیں جاندیاں گاموں ایک گھر وچ بڑے چوری کر کے سامان چکیا ایک آرام رہ گیا اس گھر دے کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آگے کہندہ شکر ہے یا اللہ پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر چ وڑے چوری کر کے سامان چکے جڑے ویلے باہر نکلن لگا دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا پکڑ کے فرماندے نے گاموں حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا بابے جدو بدلن تے آواں تے انج کر کے بدل لیں دے ایک جنت دے وارث بنا دیں دے لے چلنا غوث پاک دے دروازے چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے تھوڑا ہو رولا بولو تو انہوں کدھر نظر ہی نہ لگ جائے اسٹیج والے ہو تسا بالکل نہیں بولنا تسی گھر جا کے زبان اللہ کیا جائے بھائی یہ مطلب نہیں تسی بولنا ہی چھڑ دے سبحان اللہ بولنا کوئی ہر بندے دے واسطہ ڈرو گے سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے ہیں دل دریا سمندروں ڈونگے دل دریا برگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے سبحان اللہ یا پہ نکل دی ہے جدے جدے سینے عشق رسول دی لہرے بولے سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا مالی باغ دی مالی باغ دی راکھی کرے دا پھل کچے ہون یا پتے آئے پیر مریدہ سر دے دے پیر مریدہ سر دے دے بھائی پیر مریدہ سر دے دے پیر مریدہ سر دے دے تو نجدوں ہون جے سچے ہون بولو سبحان اللہ نوجوان کہہ رہے سن چورہ شریف دی بھی گل سنائے ہو تو میں نہ سناؤں میرا گزارہ ہی نہیں ہوتا کیونکہ میرا رزق تے مدینہ شریف تو براستہ چورہ شریف آؤں نا جدہ کھائیے تو میں تے چورے دے ٹکڑے تے چوریاں تے پلیاں ساری زندگی تے کیوں نہ گل کرا پیر مریدان دے بولے آجے پیر مریدان دے سر تے رہیں دے پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ علی پور سیدان دا تاجدار تے اثر دی نماز دا ویلا تے امی نو کہندے نے امی جی اجازت ہوئے تو چورہ شریف پیرانو میلا ہوا ماں سیدادی روٹیاں پی پکاندی سی ماں جی فرمان لگے شاہ جی روٹی کھا کے جائیو اس کی تھی اماں جی سفر بڑا دورانڈا ہے تھی اجازت ہوئے تو میں کدھر راہ وچ کھا لما ماں نے اجازت دیتی تے ٹورے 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 تے چورہ شریف چلے گئے کتھے سیالکوٹ پسرور نارو والدہ علاقہ علی پور سیدان تے کتھے ضلع اٹک دا چورہ شریف جڑے نوجوانہ چورہ شریف دی یا بزرگاں زیارت کی تھی انہوں نے پتہ کہ چورہ شریف دے باہر ایک پانی دا نالا ہے اس علاقے دی زبان چونوں کسی کہندے ہیں کسی بھی بابے چورے والے دی کرامت ہے کہ پتھر جو پانی پہ نکل دا ہے اجے
پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تھے ادھر حضور تاجدار چورا شریف بابا جی سرکار حضرت فخر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورا رحمت اللہ علیہ آپ بھی تشریف لے آئے مرید نے مرشد دی زیارت کی تھی قدم بوسی کی تھی دست بوسی کی تھی تے بابا جی فرماتے نے جماعت علی بھوک لگی ہے عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی بغل چو دو گرم گرم روٹیاں نکال کے تے دے کے فرماتے نے لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی جا فرماتے نے میں روٹی کھائی جاواں قصیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تھے چلہ کوئی نہیں تو دور کوئی نہیں بابا جی کنا روٹیاں کتوں لے آئے بابا جی فرماتے نے جماعت علی کی بیان سوچنا ہے عرض کی دل اج پالا نہ سوچنا گرم روٹیاں کتوں آ گئی فرمایا چپ کر کے کھائی جاؤ کہ کدھروں نہیں آیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آیا سے میں ہوئی جا کے لے پتہ لگیا پیر مریدان دے سرتے رہی دے اتنے سنا دیا لو جی کہندے نے کلام بھی نال ہی سنا دیو تے سنا دے وہاں ایڈی ڈھلی سبحان اللہ نال نہیں سنایا جاندہ کی کرنی ہے سبحان اللہ کو رکھ کے ساری منو دے دو میں نال لے جا وہاں ہاتھ او بندہ چکتا جڑا جاگدہ بھی ہوئے تے صرف جاگدے نہیں نال زندہ بھی ہوئے جنہیں ہاتھ نہیں چکے انہوں لنگر نہیں لین دینا بھائی جڑا نہیں چکتا نال دا بندہ سہارا کراؤ تے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میں نے جو پڑھیا کرنا بنن چلن لاشانی خدائی پیر چم دیئے بنن چلن لاشانی خدائی پیر چم دیئے بنن چلن لاشانی خدائی پیر چم دیئے نظر چورے کے بلیاں دی بڑی اکثیر ویکھی ہے نظر چورے کے بلیاں دی بڑی اکثیر ویکھی ہے میں لفظ پڑھے نا نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھی ہے بڑے صغیر دی 72 گدیاں دا پیر خانہ ہے میرا مرشد خانہ حضرت جی پیر جماعت علی شاہ صاحب نا بابا جی دی گھوڑی نو غسل کلا کے لئی جا رہے او گھوڑی جی دے تے بابا جی سرکار سفر فرما دے سر پیر صاحب فرما دے بابا جی سرکار فرما دے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آپ اپنے لہجے سے الکوٹی چ بول کے کہندے نے حضور مینوں گھوڑے نوان دا والی بڑا ہے تے آپ فرماندے نے ذرا میرے سینے لگا کے کوئی نگاہ کیتی تے بلائے دیاں ساریاں منزلاں طے کرا کے فرماندے نے تینوں گھوڑے نوان دا والے مانوں ولی بناون دا والے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھی ہے نوجوانوں میں عرض کر رہا سا کہ پیر مریداں دے علماء فرماتے نے آجڑی پہ بکریاں چارے شام نیڑے ہوئی نا جدو ڈیگر دا ویلا تے کہ بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑا جو گی بکری اجڑ جو وچھڑ کے دوڑی تے پیچھے بگیاڑ بھی دوڑیا تے بکری ڈر دی دوڑ دی دور چلی گئی اچانک بکری نے جا کے نا اچھی جگہ تو چھلانگ لگائی تے بکری نو نہیں سے پتا کہ نیچے دلدلے بکری دلدلے چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تو وہ بھی دلدلے چ پھنس گیا ہن بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری ول ویکھ کے کہنے لگا ڈب کے تو بھی ہن مر جانا ہے تو ڈب کے میں بھی مر جانا ہے دلدل جو دوویں پھنس گئے ہاں تے میں رونا تے تو ہسنی ہے
پونی کو تقریر ہو گئی ہے تو تھوڑی گلاں جڑی مکیاں ہیں تے میں بس تھوڑی ہور زیادہ دیر سما خراشی نہیں کرنی میں ساری انشاءاللہ گھر جا کے کرنی ہے سیالکوٹ تے ٹائم تھوڑا جا رہ گیا جی سبحان اللہ ایتھے تسی اج میں اتھے تسی گلاں بھائی چھوڑ دیو ہن تھوڑی مہربانی ہے میں زیادہ دیر تھوڑے انشاءاللہ مصروف نہیں رکھنا مگر میں نے افسوس رہے گا جی تُس اپنی کرنی سن تے پتر سانو کیوں بلان دے ہن توجہ فرماؤ بکری ہسے تے بگیاڑ روے تے بکری نو بگیاڑ کہنے لگا میں بھی ڈوب کے مر جانا تو تو ہی تے میں رونا تو کیوں ہسنی بکری کہنے لگے او سورج والوے بگیاڑ سورج والوے کے کہنے لگا سورج پہ ڈوب دے بکری کہنے لگی میں سورج ڈوب چلیا شام پہ چلیا شام پہ جانی ہے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں پاڑے جا کے بکریاں گننی ہیں بچ میں نہیں ہونا میرے مالک نے میں ڈھونڈن نکل جانا ہے انہیں ڈھونڈ دے آیا کہ میں کٹ کے لے جانا ہے کہ تیرا کی بنے گا تیرا تے مالک کی کوئی اصل والے پتہ لگیا مالک جوندے ہوں تے بچان آئی جاندے مالک جوندے ہوں تے بچان آئی جاندے نے کسے نو اپنے ایمان دا مالک ضرور بناوی پینڈ دیاں گلیاں رکھ دیو نا پہرے دار جو پتہ کی کہندہ جاگتے رہیو جاگتے رہیو جاگتے رہیو انہوں بندہ کھلار کے پوچھے جیسا ہی جاگنا تینوں کیوں رکھے ہے کہ او آکے گا میں لوگانوں نہیں جگا رہا میں چورانوں دسنا پیا کہ میں پیا جاگتا جے آج میں دنیا دا پہرے دار رکھے نا مال دی حفاظت لئی انج کوئی ایمان دا پہرے دار بھی رکھو کہ تسی ستے بھی ہو وہ تو اڑے ایمان دی راکھی کردہ رہے او مرشد ہوندہ ہے مرشد ایمان دا پہرے دار ہوندہ ہے اپنے اپنے ایمان دے کو پہرے دار رکھو جڑا ہر ویلے تو اڑے ایمان دی پہرے داری کرے نوجوانوں مرشد ایمان دے پہرے دار ہوندے نے او کو مرید گیا نا بابا جی کو تے کہنے لگا بابا جی 40 سال ہو گئے نے میں نے تو اڑا مرید بنیا تے میں نے ملیا ککھ نہیں آپ نے فرمایا تو کافر ہو گئے کہنے لگا نہیں فرمایا تو عیسائی ہو گئے بابا جی نہیں فرمایا یہودی ہو گئے بابا جی نہیں فرمایا وہ قادیانی ہو گئے بابا جی نہیں وہ سکھ بن گئے بابا جی نہیں فرمان لگے چلے آپ 40 سال ہو گئے نا تیرے ایمان دی راکھی پیا کرنا اجے بھی کہنا میں دیتا ہی کچھ نہیں مرشد ایمان دا پہرے دار ہوندہ ہے اپنے ایمان کو پہرے دار رکھو کسی اللہ والے دے ہاتھ ہاتھ دیو پر ہاتھ او دے ہاتھ دینا جڑا نمازی ہوئے جڑا شریعت مصطفیٰ دا پابند ہوئے صوفیاء فرمان دے ہواچ اڑ کے بکھا دے وے تے پانی تے ٹر کے بکھا دے وے جڑا نبی پاک دی شریعت دا باغی ہوئے انہوں کدے ولی نہ سمجھے آجے تو سی تے لاہور رہن دے ہو گل سناواں داتا پیا دی او بولے جنہیں داتا پیا دے دربار دا لنگر ایک باری بھی کھا دا ہے داتا پیا او داتا ہے داتا پیا غوث پاک تو بھی پہلے گزرے نے ایڈا وڈا بابا داتا پیا رحمت اللہ علیہ جد لاہور آئے نا تے آپ نے جاتی ماری تے لاہور چا 2 برادریاں بڑیاں سن ایک گجر ایک بھٹی آج جڑا لاہور دا بھاٹی گیٹ ہے نا اے بھاٹی گیٹ نہیں اصل چا نا بھٹی گیٹ ہے آج بھی جا کے ویکھ لو تے بھٹیاں دی برادری بڑی آباد ہے داتا پیا نو خیال آیا کہ جی گجر تے بھٹی کلمہ پڑھ لیں تو سمجھو سارا لاہوری مسلمان ہے داتا پیا دی پہلی نظر پہ گئی بھٹیاں تے اے پٹیاں نو کلمہ داتا صاحب نے پڑھایا پٹیاں تے نظر پہ گئی نا تے داتا صاحب دے مریدہ نے نا بھٹی گیٹ نو خجویری گیٹ کہنا شروع کر دیتا بھٹیاں دے چودری داتا صاحب نے آکے کہنے لگے 1000 سال گزر کے بھٹی گیٹ تو آڈے مریدہ خجویری گیٹ بنا دیتا ہے اینج کر کے بعد داتا صاحب نے اکھ بند کی تھی مراقبہ کر کے نا تے نگاہ اٹھا کے فرما دینے جاؤ پٹیوں قیامت تک پٹی گیٹ ہی رہے گا ویکھ لو سارا لاہور بدل گیا پر پارٹی گیٹ آج بھی پارٹی گیٹ ہی ہے یہ داتا صاحب دی کرامت ہے نا
پٹیاں نے کلمہ پڑھ لیا داتا صاحب دا اخلاق ویکھ کے باری آگی گجرا دی مائی گجری دودھ دا مٹکا لے کے نا تے داتا پیا دے ڈیرے دے کولوں گزری تے داتا پیا نے جدو دودھ ویکھی نا مٹکی تے مائی نو کہن لگے مائی جی ا میرے درویشاں نو بھوک لگی تے پیسے میں دے دینا تے ا دودھ دا مٹکا میرے درویشاں نو دے دیو مائی نے جدو داتا صاحب دا حسن ویکھیا نا یاد رکھو داتا صاحب امام حسن دی اولاد نے داتا صاحب حسنی سید نے داتا پیا دا حسن ویکھیا تے مائی دا دل کرے دودھ دا مٹکا رکھ کے ٹر جاواں تے مائی کہن لگی بابا جی رکھ تے جاواں پر او سامنے ہندو جوگی بیٹھا ہے وہ جادوگر ہے اسی انہوں دودھ نہ دے کے آئیے روزانہ تے ساڈیاں مجھاں دے تھاناں وچوں دودھ دی بجائے خون آوندا ہے آپ نے فرمایا مائی جی اج دودھ دا مٹکا رکھ جو نا درویشاں دے بوئے تے ویکھو بندی کی ہے مائی نے کوئی کرامت نہیں ویکھی پکھا بند کر دو مائی نے کوئی کرامت نہیں ویکھی مائی نے بس داتا صاحب دا حسن ویکھیا تے دودھ دا مٹکا رکھ کے چلی گئی گھر جا کے جدو مائی دودھ بکری دا تے بجا دا دھومن لگی نا تے مائی دے پانڈے مک گئے تے مجھ چو دودھ نہ مکے اور نال دی گوانڈن ویکھ کے کہن لگی نہیں بہنے اج تیرے گھر اتنا دودھ کتھوں نے آکھیا نواں بابا آیا وہ گوانڈن نے بھی دودھ دا مٹکا چکیا تے وہ بھی داتا صاحب دے دربار تے تیسرے گجر چکیا وہ بھی لے کے سارے گجر دودھ دے مٹکے لے کے داتا صاحب دے بوئے آگئے اللہ اور دے سارے گجر میرے بڑے یار نے جڑے خاص طور تے شکرگڑھ والو آئے نے نا یہ میرے بڑے یار نے ہر سال میں جدو داتا صاحب دے عرس مبارک تے تقریر کرنا ہونا تے میں دیکھنا دودھ دیاں سبیلاں لگی ہوندیاں تے میں انہاں گجراں نو پوچھنا ہے تے کیوں آؤندے ہو دودھ دیاں سبیلاں لگاواں تو انہوں پتا کہ دودھ خالص نہیں ملتا تو اسی تے دودھ ہی میں نے ویکھے میں نام بڑے دودھیاں دے لکھے اگے تے دودھ چ پانی پاندے سن ہن پانی جی تھوڑا جا دودھ پا لیندے ہے نا او میں گیا اپنے گھر دے قریب دودھ دی دکان تے میں نے آکھیا دودھ لے دے تو کہندا کنے والا لینا جی ایڈے پکے مسلمان ہیں او گجر کہنے لگے اسی صاحب رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ 200 روپے بھی دے لو تو توانو کوئی گارنٹی نہیں کہ دودھ خالص ہے کہ نہیں پر آج بھی دودھ کسے خالص پینا ہوئے تے مفت پینا ہوئے تے داتا صاحب دی سبیل تو میں لگا تے مفت میں لگا پتہ کیوں اور میں وجہ دس مائی کہنے لگی نہیں نوائی بابا آیا سارے گجر دودھ دے مڑکے رکھے نا داتا صاحب دے دروازے تے ادھر جوگی پہ آؤ لکھے کہ آج گجر دودھ لے کے نہیں آئے انہیں اپنے درویش نو بھیجا ترہ ویکھے اے گجر کتھے رہ گئے نے او درویش جدو ٹردہ ڈھونڈا گجرہ نو آیا نا تے انہیں ویکھا داتا صاحب دے بوئے داتا صاحب بھی بیٹھے نے تے گجر بھی بیٹھے نے تے داتا صاحب توجہ پہ کر دے تے گجر پہ پڑھ دے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں جوانوں جڑ بلے ہوتا درویش آیا داتا بھی انہیں ہوتا بھی توجہ کی تھی وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا انہیں تھوڑی دیر دے بعد ایک اور نوکر بھیجے آؤ وہ بھی آیا داتا بھی آنے ہوتے والے بھی توجہ کی تھی وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا انہیں تیسرا بھیجے وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا شاہ ویلے جو کی آپ آیا انہیں دیکھے گجر بھی بیٹھے نے ہوتے نوکر بھی بیٹھے نے سارے اللہ ہو پہ پڑھ دینے انہیں منتر پڑھیا تے ہوا چڑ گیا تے داتا نو کہن لگا بابا کہ ایڈائی ولی ہے آجا ہوا چ میرا مقابلہ کر داتا بیا نے اپنی جتی اتار کے ہوا چ سٹی فرمایا نو ذرا زمین تے لگے آیا جے داتا دیاں جتیاں پٹاک دے سر چ بجیاں انہیں زمین تے آ کے داتا دے قدم پھڑ لے کہن لگا بابا معافی دے دے فرمایا جھلیا جیڑے کم تو پیا کرنے او تے میریاں جتیاں کر لے دیا
معلوم ہویا ہوا چڑنا ولایت نہیں، ہوا چڑنا ولایت ولایت اے نہیں کہ ہوا چڑ کے وکھا دے پانی تے ٹر کے وکھا دے، ولایت اے نبی دی شریعت دا پابند ہوئے۔ اے یاد رکھو جدو کسے دے ہاتھ دیو پہلے آئے دیکھو نبی پاک دا غلام ہے کہ نہیں، سرکار دی شریعت دیا دھجیاں تے نہیں اڑاندہ۔ نوجوانوں میں کدی گالو سناوا بخارا شہر تو ٹورے حضور خواجگاں حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ، افغانستان دا شہر کابل، ایتھے تبلیغی دورے تے تشریف لے آئے تھے۔ آپ صبح بازار چو گزر رہے، ہن تواڈے گاؤں دا بازار ہے تے سویرے تو کسے دے مرشد گزر دے ہون تے او کی کرن گے؟ پھر مرید گھیرا پالن گے، دید کرن گے، کوئی آکھے گا حضور میرے گھر، کوئی آکھے گا حضور میرے گھر۔ خواجہ صاحب جدو کابل دی گلی چو گزر رہے نا، کابل شہر دی تو مریدہ گھیرا پا لیا۔ کافران دی کچھ چھوٹی جی 10 سال دی بچی بازار جو دودھ لین آئی تھی، انہیں جدو ویکھیا نا رش، تو انہوں پتہ ہے بچے رش ویکھن تے بھول جاندے نے گھروں کم کھڑے آئے سامنے۔ بچی قریب آکے نا تے ایک بابے نو کہہ دی بابا جی ایتھے کیے، انہیں محفل ہو رہی تھی، کوئی گزرے انجان تے پوچھے گئے تھے رش کے کہ اس لوگوں کہیں گے محفل ہو رہی، انہیں بچی نے پوچھے تھے کیے، تو بابا جی کہنے لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے، ساڑھے پیر آئے ہوئے نے۔ بچی کافران دی انہوں نہیں پتا پیر کی ہوندہ ہے تو مرید کی ہوندہ ہے۔ کہنے لگی بابا جی آپ پیر کی ہوندہ ہے تو مرید کی ہوندہ ہے۔ وہ بابا جی کہنے لگے آ بیٹی میں تینوں وکھاواں پیر کی ہوندہ ہے۔ انہیں اس طرح کر کے نہ دورو اشارہ کی تو او پیر۔ میرے نبی نے فرمایا الذین اذا رؤوا ذکر اللہ، فرمایا ولی او ہوندہ جنہوں ویکھے تو خدا یاد آ جائے۔ بچی نے جدو بابا جی حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ تاجدار نقشبندیت میرے مرشد کامل دے چہرے والے ویکھیا تے بچی نو ویکھے تے دل دی دنیا ہی بدل گئی۔ بچی دوڑ کے بابے دے قدمہ چاہ کے بیگی کہنے لگی بے ایڈیا سونیا وہ تو بابا کون ہے؟ فرمایا بیٹی میرا نام بہاؤالدین نقشبند بخاری ہے، میں بخارا شہر تو آیا۔ بچی کہندی حضور اے لوگ کیوں جمع نے؟ فرمایا بیٹی میرے مرید نے نا تے اے میری زیارت پہ کر دینے۔ بچی کافران دی انہوں پتہ نہیں پیر مرید کی ہوندہ ہے۔ کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تو مرید کی ہوندہ ہے۔ آپ نے ایک کو جملے چی پورا تصوف بیان کر دیتا، فرمایا دیئے جدو کسے دے مرید ہو جائیے نا، فرق دے اوکھا ویلا آوے تے آواز ماریے تے پیر کم آ جان دے دے۔ بچی کافران دی کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آئی جاندے، بابا جی اوکھا ویلا تے آئی جاندے تے منو بھی مرید نہیں بنا لیندے۔ بابا جی نے بچی نو کلمہ پڑھایا، مسلمان بنا کے مسلمان کر کے نا حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری فرمان لگے جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر تے کدے زندگی چا اوکھا ویلا آیا تے آواز ماری پھر اسی آ جاواں گے۔ اتنا فرما کے بابا جی بخارا شہر واپس چلے گئے۔ بچی گھر گئی، انہیں کسے نو نہیں دسیا کہ میں کلمہ پڑھ لے آئے۔ انہیں سائیاں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دے دے۔ میں نے سارے زمانے دے لوگ پوچھ دینے، میں نے خطبہ پوچھ دینے، نات خان پوچھ دینے، پڑھے لکھے باپ پوچھ دینے، آسی صاحب اے تساں اے شہرت کتھوں لئی، مرتبے کتھوں لئی، اے سارا کچھ لوگ توڑے نا نیمہ محبتہ کر دینے، ایک کتھوں لے آجے سارا کچھ۔ تو میں کہنا بابا جی سائیں دی نظر سولی ہوئے نا تیرا بروج بڑے دینا ہے۔ میں غالباً 6ٹھی کلاس پڑھ دا سا۔ میرے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے میرے بابا جی سرکار تاجدار چورا شریف دی بارگاہ چ مینوں پیش کیتا۔ عرض کر دینے حضور میرے 3 پتر نے پر میرا دل کردہ آ جڑا میرا پتر ہے نا یہ درمیان والے تے میرا دل کردہ میرا جانشین بنے، اے عالم دین بنے تے دنوں دعا دیو۔ میں نے یاد ہے کہ بابا جی نے میرے سر تے ہاتھ رکھ کے اس ویلے میرے والد صاحب نے آکھیا سی کہ آسی صاحب تواڈے پتر نو زمانہ ویکھے گا۔ تے بابا جی فرمان دے ہوندے سن پتر جنوں کو سائیں ویکھ چھڑے نا انہوں سارے ہی ویکھ دے نے، دعا کرے کرو سائیں ویکھ چھڑے نا۔ سائیں دی نظر سوالی ہوئے رب عروج بڑے دے دے۔ وہ بچی جدو بیعت ہو کے گھر گئی تے خواجہ صاحب نے نگاہ کرم کی تھی تو بچی نو بادشاہ دے محل چ نوکری مل گئی۔ چند
دن دے بعد بچی سارے نوکران دی سردار تے ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکران نے حسد کی تاکہ یہ بعد چاہ کے سارے دی سردار بن گئی تو ہوئے نہ تے انہوں نوکری تو معذور نہ کرائیے بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا جھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا بچی روبے تے کرلاوے کہ میں چوری نہیں کی تھی بادشاہ نے آکھیا بچی نو سزائے موت دے دیو انہوں محال دی اوپر بڑی چھت تے لے جو تے دھکا مار دیو بچی روبے تے کرلاوے پر بچی دی سنن والا ہی کوئی نہیں این جدو سزا دا بیل آیا تے بچی دی اکھیاں تے پٹی باندھ کے تے بچی دے ہاتھ باندھ کے بچی نو جدو سیڑیاں محال دیاں چڑھاون لگے نا تے بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی کدے اوکھا بیل آیا تے بلامی تے اسی آ جاواں گے عقل نے آکھیا بابا کی میں آوے گا بابا تے بخارا شہر ٹر گیا ہے تے عشق نے راہبری کی تھی آکھیا تو آواز تے مار نوجوانوں نالے بچی سیڑیاں چڑھ دیئے نالے آوازاں مار دیئے کہ آوازاں مار کے کہہ دیئے وے بابا جلدی آ جاؤ وے بابا جلدی آ جاؤ میری جان چلی آ جلدی آ جاؤ نالے سیڑیاں چڑھ دیئے نالے آوازاں عمر دیئے آوازاں دے کے کہہ دیئے بابا تو یا کیا سی بلاوی میں آ جاواں گا کہہ دیئے بابا میری جان چلی ذرا جلدی آ جا اجے بھی بابا نہیں آیا کہنے لگی بابا جنا آیا لوگا میں نے مارنے نے انہا سنیا دا پیر کوئی نہیں اجے بھی بابا نہیں آیا بچی محل دی چھت دے آ گئی آواز دے کے کہنے لگی وے بابا ایک باری آ جا یہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ اجے بھی بابا نہیں آیا لوگوں نے جڑے میں محل تو دھکا مارے آؤ بچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہ کہنے لگی انہیں آ جا اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی پر جب تو زمین تے ڈگنے لگی کسے دے ہتھا نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیکھے آؤ اگے خواجہ بہاؤدین کھڑے نے کہنے لگی وے بابا بخاریوں ایٹی جلدی کیویں آ گیا ہے فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیرا کہ تو چبارے دیا سکنی ہے پھر میں بھی بخارے دیا سکنا چبارے تو آ سکنی تے میں بھی بخارے تو آ سکنا با پیر باہو نے فرمایا سہ کواں تے میرا مرشد وسے پر میں نو بیچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لوں لوں دے وچ وسے ہو جی بس بیٹا ہون میں تھک گیا ہون میں تو انہیں کے شیر کہندے نے جی میرا پتر میں سنا دے ماں بھائی آج جڑی تو ساں ہون سبحان اللہ بولی نا دا مطلب ہندہ سے صاحب بس کرو بچہ کہندہ وہ میں حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ دا ایک شیر پڑھدا ہونا نبی پاک دے حسن دے متعلق کہندے نے وہ سنا دے سناواں بھائی اکھیاں بند کر کے نبی پاک دے حسن دا تصور کر کے سنو او دے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راما بچ ہورا رین کھڑیاں تے اکھاں بچ قدرتی سرمیں دیداری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیوں مائی آمینہ دا تے بابل ہے پیاری فاطمہ دا
قدیمی شہنشاہ عالی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا سنو جے بیخ لندی کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی تے سروں ننگیو آؤندی وچ مدینے جتھے بس دے میرے آئے عربی نگینے مدینے شہر دے بچ رہن والا خدا دے عرش تے جا بین